کیتا ہے شبیر دے قدم رکے خیام وچ زلزلہ آیا کربلا دی زمین ہلی راجرو نہیں اصغر دی ماں بی بی آدھی اصغر لال اج میرا بیکا وطن ہویا آوازاں دے خالی جام چاہیاں تینوں مانگ کے پانی پیوائیاں عزادارہ تیریاں آئے نکلی ہیں حسین دے قدم رکے سیدہ دے رباب پتر لے لے پے کے ٹر جا سیدہ دے پے کے وسدنی اصغر جوانو سیاں اصغر نو سیرے پاویں میں صدقے آوازاں دے پتر کھڑاویں میں جانا میری دی مرحبا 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 ہے کر دے آؤ دمین کر دے آؤ عزادارہ سیدہ دے رباب شام جانے میری بہنا بی بی آدھی مولا میں آخر ماں میں حسرت بیان کی دی ہے بلو کسرہ لیا حسین پتر نو چایا کربلا دا میدان ہے اکبر دے بابے دے ہتھاں تے اصغر ہے ایک کمینہ دے غازی مارے آگے آئے ہون بہن دا برکہ میلہ لیا دے دعا کمینہ دے برکہ نہیں ہے قرآن لیا دے عزادارہ قرآن دا نام آیا ہے شبیرہ دے قرآن نہیں ہے نادے کے قرآن دا پتر ہے شمر کمینہ گھوڑے تے چڑھ کے آساس کیا دے دی کوئی نہیں مننی آوے چکر بل دے باوے لکھ قرآن اٹھاوے دی ماں ولی آئی رکھا ہاتھ پاسے تے وی اٹھدا بہدا جاوے آساس کیا دے ان خطرہ بہن دے برکے دا کو سگیا سے ابا الحمدللہ سیدہ راضی ہوئے رومن والے عزادارو سیدہ دے آیا کرو قرآن نہیں ہے میرا 6 مہینے دا پتر ہے ترائے دلوں دا دسے ایک گھوٹ پانی دیو بلو کسرہ لیا کمینے تانا مار کے آدن پیندہ پینا والی اصغر دا کر دے اصغر منگے تا دیونا نہیں تا کوئی نہ جلا ماتم کرنا ہے پتر دے موت جو کیا دے اصغر مگدہ ہے پانی پاویں جو 6 مہینے دے پیو دے ہتھاں تے تڑپ کیا دے کیویں منگا اللہ ماریے برچے او میرے اکبر لو مرحبا مرحبا ویچ کربل دے میدان اصغر دے بابا لاجپال علی دیا سارے رل کے ہائے کرو عزادارو تھوڑا مائک دا سہارا دے میرا ویر رومن والے عزادارو پتر نو چائی کھلائے سیدہ دے بابے دا امتحان یا دے بابا جے منگنا ہے وہ تیرے ہتھاں تے نہیں میں کربلا دی ریت لٹا عزادارہ حسین پتر سوایا ہے تڑپ کے آدھے مسلمانا میری دادی دا حق مہر ہے ایک گھوٹ پانی عزادارو ہتھاں دے وچوں ہتھیار ڈھائے پائے عمر ابن سعد دے خیمے دے کول آ گئے ایک فوجی گرے بال ناپ کے آدھے ظالمہ ایوی باغی ہے او جیڑا بول نہیں سکدا مرحبا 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 جی بابا جی میں بسم اللہ کرا رومن والے عزادارو پسر سعد اتھے آئے جتے اور مل کمینہ بیٹھا آدھے ظالمہ کوئی تیر بچ گئی تچا حسین 6 مہینے دا پتر ہے جنہ ماتم کرنا عزادارو اس ظالم دے بچے ایک ہاتھ نال نہیں جے ماتم کر سکتا ہے ایک ہاتھ نال نہیں پوری جوانی دا زور لا کے بڑا اوکھا تیر چایا عزادارہ اس تیر چایا رباب نو پہلی وار پہ کے داج دی لوڑ پہ گئی ہے پہاڑا لیا بی بی
چایا ہے آلیہ دی نظر پئی ہے تیر دے اگے ہاتھ رکھیا دیے مستور لڑے او میدان دے وچ جے ہوندا حکام خدا دا روکیا دیے میں خاص قفیلہ آئیو غازی دے رنگ بدل دے دے سہرا دا عالیہ پیا دیے اس 9 لاکھ فا مرحبا مرحبا اچھا ایک بند اور پڑھ دا جے سمجھا لیا تیری آنکھ دا وضو ہو جاسی عالیہ فرمائے رباب تیر چلاون تو پہلے میرے ایک سوال دا جواب دے آدھیے سین کیڑا سوال علی دی دھی پیا دیے تیرے پیو دنا کیے آئے میں صدقے تیرے پیو دنا کیے آدھیے بی بی امراؤ القیس بی بی آدھیے تے میں کہیں دی دھیاں آدھیے حیدر قرار عالیہ پیا دیے میرا سوال ہے رباب فرمایا کیڑا سوال علی دی دھی تڑپ کیا دیے جنگ واجب ہوندی او مستوراتے کیا میں قتال عباس دا ساندے روکیا دیے میرے پتر قبر دے بھلاوے آئیو سینے وچ کیا ظلم دی بر جی بابا میں لکھویری آکھاں جنگ واجب ہوندی مستورات کیا میں قتال عباس دا ساندے میرے پتر قبر دے جنہ ماتم کرنے 2 یا 3 منٹ دی نوکری ہے رومن والے عزدارو حرمل نشانہ بڑھایا ہے شبیر دے ہتھاں تے اصغر ہے بی بی آدھیے میں جان دیا اس ظالم دا نشانہ میرا پتر نہیں زہرا دا پتر ہے عالیہ فرمائے وہ تیر نچا پتر نو ساد مار عزدارہ بی بی آدھی اصغر لال تیر تیرے بابے نو نہ لگے پلو کسارا لیا پیو دیا تلیاں تے ودھے آئے نکے نکے ہاتھ بان کے آدھے پانی میں منگیا ہے او تیرا مجرم میں بے جرم ہے چالا زہرا دا رو کے آدھے راکھ شست صحیح مرحبا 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 کیڑا غریب ہے اصغر آخری روایت کیڑا غریب ہے اصغر اگر کر دے ہو ماتم دا حق ادا اکبر دی برچی کٹھی ہے لیکن حسین لگ دی نہیں ڈٹھی غازی دے ہاتھ چائے مگر کٹھی دے نہیں ڈٹھے قاسم دے ٹکڑے چائے لیکن ہون دے نہیں ڈٹھے علی اصغر او غریب ہے جیندہ تیر آندہ ہی ڈٹھا حسین لگ دئی ڈٹھا ماں خیمے دے دارت جھڑی ہے تے وین کار کے آدھیے پیا تارا فجر دا آئیو چڑ سی اصغر پائے مرغ بولے سن بولی رو کے آدھیے معمول متا بے کو پترانو پیان دے سن ماوا کرو سارے علی اصغر دا ماتم رومن والے آپ کٹھا ہویا پتر چایا سیدہ دے رباب تو پتر نو چاہ میں قبر بڑھاوا ماتم کر کے بی بی آدھیے بالیا بشریات دا او نہیں جرات جو میں سمجھاوا نہیں پیو دفنے دے مرحبا جوین بلند کر دے ذرا قریب لیا ممبر دے قریب لیا جوین بلند کر دے رکھ دے ماتم آلہات سار سے تو پھر میں ایک ماتمی وین کر دے لا رومن والے عزدارو کٹھو یا پتر چایا ہے ماں وین کر کے پیا دھیے آجا ویلال اصغر آجا ویلال اصغر جھولا تیرا جھولاوا کیوں رس گیا ہے ماتوں آجا میں واری جاوا آجا ویلال اصغر رومن والے عزاداروں کٹھا ہوئے
ہویا پتر چایا ہے آلیہ کلا کیا دیئے سین توڑی جوڑی جوان آئی فروا کلا کیا دیئے تیرا قاسم جوان آئی لیلہ کلا کیا دیئے تیرا اکبر جوان آئی لیکن میری ایک حسرت ہے بی بیاں دیئن کیڑی حسرت ہے رو کے آدیے امبڑی